أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الطيبات للطيبين والطيبون للطيبات صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم قال النبي صلى الله عليه وسلم خير نسائها مريم وخير نسائها خديجة عباد نسیم عباد نسیم سر کو جھکا کے چل یہ ادب کی جا ہے ذرا سنبھل جہاں عظمتیں ہیں جھکی ہوئی یہ انہی کا پاک دیار ہے جہاں رفعتیں ہیں شکستہ پا جہاں سطوتیں ہیں حمیدہ سر جہاں جبرائیل ہیں دم بخود یہ میرے نبی کا وقار ہے اللہم صل علی محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارک وسلم وصل علیہ حمد و ثنا اللہ جل شانہ جل جلالہ واسطے درود و سلام امام کائنات امام الہدا امام الانبیاء فخر انسانیت محسن اعدا حبیب کبریا میرے اور تہاڈے پیارے پیغمبر پیر و مرشد رہبر و رہنما سیدنا کریم جناب احمد مجتبی سیدنا کریم جناب محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ واصحابہ وصحبہ وسلم واسطے میرے عزیز پیارے پیارے بھائیو ساتھیو دی وقار بزرگو قابل صد احترام روحانی ماؤ معززات بہنو
عزیز طلبائے کرام، حفاظ کرام، قرائے کرام، علمائے کرام، طلبائے عظام، اللہ پاک تو اڈا سبنا دا بیٹھنا خطبہ جمعت المبارک والی بابرکت پر رونک محفل مجلس نو اس حاضری نو اللہ سونا اپنی بارگاہ اندر مقبول و منظور فرمائے، اور جو کچھ پڑھیے پڑھائیے سنیے سنائیے القرآن و سنہ قرآن و سنت اندروں اللہ پاک کو دیتے عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ اکبر کبیرہ۔ میں اج عرض کرنا ہے سیدنا امین صلی اللہ علیہ وسلم اور سیدہ طاہرہ رضی اللہ تعالی عنہا، امین اور طاہرہ میرا اج دا مضمون ہوئے گا۔ نبی علیہ الصلات والسلام اجے اسلام نازل نہیں ہویا، میرے پاک پیغمبر پیغمبر مبعوث نہیں ہوئے، تے لوگ کیڑے نام نال یاد کردے نے؟ انت صادق الامین، امین دا لقب نال یاد کردے نے۔ سیدہ طاہرہ کون سن؟ حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا، بول ذرا، رضی اللہ تعالی عنہا اجے بڑیاں ہی معززہ اور بڑیاں ہی پاک دامن خاتون سن، تے لوگ عرب دے انہاں نو نام نال نہیں سن بلان دے، طاہرہ دے نام نال یاد کردے سن، یعنی بڑی پاک، بڑی چنگی، بڑی صاف ستھری عورت۔ سبحان اللہ، اللہ اکبر کبیرہ۔ اللہ سبحانہ و تعالی نے اپنی پاک کلام اندر ارشاد فرمایا جی الطیبات للطیبین والطیبون للطیبات، فرمایا اللہ اکبر کبیرہ جڑیاں نیک پاک عورتوں دیاں نے نا، اے پاک مرداں واسطے اور پاک مرد پاک عورتوں واسطے اللہ نے بنائے نے نا۔ اللہ اکبر، اللہ ویسے بھی انبیاء علیہم الصلوۃ والسلام دے شجرہ نسب اللہ نے بڑے اعلی بنائے، بڑے عرفہ بنائے نے نا، بڑے کائنات اندر سب تو اچھا سلسلہ نسب انبیاء دا ہویا کردا ہے۔ اللہ اکبر، اللہ سوجہ فرما دیا جانا ذرا، حدیث بخاری تو گل چلاندا جاواں، امام بخاری رحمت اللہ علیہ بخاری پاک اندر پیارے پاک پیغمبر دا ایک فرمان نقل کر دینے نا، اللہ اکبر، میرے حضور نے فرمایا خیر نساء ایہا مریم، فرمایا اپنے زمانے دیاں عورتاں وچوں، چنگیاں عورتاں وچوں بہترین عورت سیدہ مریم نے، سلام اللہ علیہا۔ الا تو بعد و خیر نسائها خدیجہ، فرمایا اپنے زمانے دیاں بہترین عورتاں جو خدیجہ بھی بہترین ہے۔ اللہ اکبر، اللہ حضرت خدیجہ الکبریٰ سیدنا امین صلی اللہ علیہ وسلم اور سیدہ طاہرہ رضی اللہ تعالی عنہا، سیدہ طاہرہ اس قدر مالدار سننا، اس قدر مال و دولت والیاں کہ مکے دے وڈے وڈے مالدار تے بزنس مین وی انہاں تے رشک کیتا کردے سننا، لیکن خدا دی قدرت، اللہ سنے دے قانون، اللہ دیاں قدرتاں، اللہ دے معاملات اللہ ہی جاندا اے نا، اے دے باوجود بے سننا دو شادیاں کیتیاں نے مگر کسی خامت دی زندگی نے وفا نہیں کیتی۔ اللہ اکبر، اللہ حضرت خدیجہ دنیاوی مال دی وجہ کر کے جس قدر معززہ سننا، اسے طریقے دنال اپنیاں پاک صفتان دی وجہ کر کے، اپنے بلند اخلاق دی وجہ کر کے پورے مکہ دی اندر اور گرد و نواح دی اندر طاہرہ دے لقب نال یاد کیتیاں جاندیاں سننا۔ اللہ اکبر، اللہ ادھروں سیدہ خدیجہ نو پتا چلتا ہے کہ اس ہاشمی خاندان وچوں، بنو ہاشم دی اولاد وچوں، اللہ اکبر، عبداللہ دا بیٹا سردار عبد المطلب
المطلب دا سردار عبد المطلب دا پوتا ابو طالب دی کفالت اندر بھتیجا گنا دا محمد بندہ بڑا ہی چنگا ہے نا بڑے اعلی اخلاق والا بڑیاں پیاریاں صفات والا بہت پیارا ہیریاں تو ود سونیاں تو ود دینا اللہ اکبر اللہ اللہ حضرت میرے نبی علیہ السلام نو مال تجارت دی پیشکش کر دیا نے نا کہ تسی محمد جاؤ میرا مال لے کر کے جاؤ دنیا دیاں منڈیاں دے اندر میرا مال فروخت کر کے آؤ میں تانوں ایدا بہتر بہتر اجر دیاں گی بہتر ایدا نعم البدل دیاں گی مزدوری بہتر ملے گی اللہ اکبر اللہ اللہ ان دنوں دے اندر میرے ذہن اندر بات آئی میں تاریخ اندر پڑھیا ہے نا کہ ان دنوں دے اندر مکہ کا ہت سالی دا شکار سی نا مکے اندر کا ہت آیا ہویا سی نا لیکن لوگاں دے گھراں دے اندر کچھ بھی نہیں رہیا کھان نو کچھ نہیں رہیا لوگ کھجوراں دیاں گٹھلیاں پیس کر کے انہاں دے نال گزارا کیتا کردے سن اللہ اکبر اللہ اللہ ادھر اللہ اکبر کبیرہ سردار ابو طالب مشورہ دیندے نے نا کہندے نے بھتیجا محمد صلی اللہ علیہ وسلم جاؤ جاؤ مال لے کر کے جاؤ اللہ اکبر کبیرہ ہن مال تجارت میرے آقا علیہ السلام نو نگران بنا چھڑیا میرے نبی دے سارا مال ہینڈ اوور کروا چھڑیا اے نا غلام نال میسرہ دتا اے اے غلام نال اے نا انہاں نو روانہ کیتا گیا اے نا ہن شہر تو جاندیاں ہویا میرے نبی دا پہلا دورہ تجارت اے نا میرے نبی گھر پہلی واری کم کاروبار واسطے جا رہے نے نا ادھروں سارا خاصم قبیلہ مکے والے نکلے ہوئے سیدنا امین دی زیارت واسطے باخر آئے ہوئے نے نا پورا مکہ بڑے پروٹوکول نال بڑے ادب و احترام نال اس قافلے نو چھوٹے جے تاجر قافلے نو اے تجارت والے قافلے نو روانہ کیتا جاندا اے اللہ اکبر اللہ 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 اکبر کبیرہ ایویں اونٹاں دی مہار میرے نبی علیہ السلام دے ہتھ اندر ہوندی اے نا شیخ نو نکل کر کے اللہ دے نبی سوار ہو جاندے نے اللہ اکبر اللہ اللہ میں انا اے مکے والے جان دے نہیں نے جنہاں نو اج مصر دے سفر دی طرف روانہ کیتا جا رہا ہے کل نو اے کون بنن گے اللہ کریم قرآن اندر فرما دے نے نا اللی اعلم ما لا تعلمون میں جاننا بنن کی لگیا تسی نہیں جان دے اللہ ادھروں قافلہ مصر تے شام دی طرف روان دواں گے نا اللہ اکبر کبیرہ اے قافلہ جدوں مصر دے اندر پہنچیا مصر دی حدود اندر داخل ہویا تے ایتھے ایک مقام تے رکیا گیا ٹھہریا گیا اوتھے پڑاؤ کیتا جاندا اے نا اللہ دے نبی ایک درخت دے نیچے آرام فرما رہے نے بول سبحان اللہ میرے حضور درخت دے نیچے آرام فرمایا قیام فرمایا اے نا قریب ایک راہب بیندا راہب رہندا اے راہب راہب اللہ اکبر اللہ اللہ اینو نستو راہب بولیا جاندا اے قریب ہی رہندا اے نا او آیا گے نا آ کر کے میرے نبی آرام فرما رہے نے کدی اپنی کتاب دی طرف ویکھدا اے کدی میرے آقا دے رخ انور دی طرف ویکھدا اے کدی اپنی کتاب دی وچوں نشانیاں تلاش کردا اے تے میرے حضور دے چہرے دی طرف نظراں دوڑاندا اے اللہ اکبر اللہ اللہ کہندا کی اے نا اے بڑا متاثر ہویا گے نا کہندا ہے کہ او بھائی قافلے والے او اے سامان مصر اندر ہی ویچ چھوڑو محمد نو واپس مکے لے چلو اگے یہود آباد نے نا او دشمنی کرن گے پتہ چل جائے گا کتاباں دے اندر لکھیا ہویا اے نا نقصان نہ پہنچا دین اتنی بات ہوندی اے نا اللہ اکبر اللہ اللہ میرے نبی آئے بازار مصر اندر آئے او بازار مصر اے نا جتھے کدی سیدنا یوسف علیہ السلام حضرت یوسف نبی آئے نے نا اس مصر دے بازار اندر ایویں وکن واسطے آئے نے نا میرے نبی مال ویچن واسطے آئے نے نا مصر دا بازار اے نا لوگ مال تجارت ویکھن واسطے آیا کردے سن نا لوگ تجارت دا مال ویکھن واسطے آیا کردے سن نا اللہ اکبر کبیرہ لیکن بازار
مصر نے خدیجہ دا چن نہیں سی ویکھیا اللہ اکبر اللہ اللہ ہن میں نہ مال کون ویکھدا ہوئے گا سارے مال والے نو ویکھدے نے مال کنو مال بنے تے تھیان ہی نہیں گیا ہونا ایڈا سوہنا سنکھرا چہرہ ایڈا پیارا چہرہ میرے محمد کریم دا اللہ نے کائنات اندر میرے نبی نے مثل کسے اور نو بنایا ہی کوئی نہیں ہے اللہ اکبر کبیرہ میرے نبی اپنی مثال آپ نے سبحان اللہ اپنی مثال آپ نے نا سبحان اللہ اللہ اکبر کبیرہ لوگ ویکھ دے لینا اے کون ہے کتھوں آیا گینا انہاں دا مال کیڑا گینا بس انج ویکھ دیاں گلاں کر دیاں سارے دا سارا مال وک جاندا اے فروخت ہو جاندا اے نا اہل مصر نو کی پتا سی کہ ایک دن آن والا اے جدوں حضور دے صحابہ مصر دے فاتح بن کے آن گے اے نہیں سن جان دے اللہ فرما دے نے انی اعلم ما لا تعلمون تسی نہیں جان دے اے میریاں باتاں نے میں جاننا وانا اللہ اکبر اللہ اللہ اس خطے تے حضور دے غلاماں دی بادشاہی ہوئے گی نا اے خطہ حضور دے با حضور دے جڑے با سلیے بس صلاحیت صحابہ نے نا ایتھے اپنے قدم جوان گے ایتھے اسلام دیاں روشنیاں پھیلن گیاں اللہ اکبر اللہ اللہ اے نہیں جان دے نے نا ہن قافلہ سامان وک جاندا اے سامان سیل ہو گیا قافلہ واپسی آ رہا اے نا میسرا نے ایک اونٹ نو سجایا سونا اونٹ سجایا اے نا اودے اتے میرے پاک محمد نو سوار کر چھڑیا اے اللہ دے نبی سوار ہوندے نے نا اللہ اکبر اے قافلہ مکے پہنچدا اے نا سب تو پہلے سیدہ طاہرہ رضی اللہ تعالی عنہا ماں خدیجہ رضی اللہ تعالی عنہا انہاں دی طرف پیغام بھیجیا جاندا اے نا حضرت خدیجہ نو پتا چلے آئے کہ قافلہ واپس آ گیا اے نا ادھروں سارا معاملہ ہویا اللہ اکبر اللہ اللہ حساب و کتاب ہویا اے نا اس قافلے دا جڑا قافلہ تجارت واسطے گیا واپس آیا اے نا اللہ اکبر یعنی اس سال اندر منافع کئی پہلے سالاں تو زیادہ ہویا منافع بہت زیادہ ہویا اللہ اکبر کبیرہ سیدہ طاہرہ رضی اللہ تعالی عنہا سیدہ طاہرہ حضرت خدیجہ الکبریٰ پیغام بھیج دیا نے نا اللہ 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 حضرت خدیجہ دی عمر اللہ اکبر میرے نبی دی 25 سال نو عمر پہنچی ہے نا حضرت خدیجہ نو بڑے سارے نکاح دے پیغامات آئے بڑے بڑے لوگاں نے بڑے بڑے تجار قسم دے لوگاں نے بڑے بڑے بزنس مینا نے پیغام بھیجے خدیجہ نکاح دی پیشکش کیتی پیغامات آئے لیکن سارے ریجیکٹ ہوندے جا رہے نے نا حضرت خدیجہ خود اپنی ایک سہیلی دے ذریعے پیغام بھیج دیا نے نا اللہ دے نبی تائی پیغام آیا سبحان اللہ میرے نبی علیہ السلام نے اسے وقت اپنے چچا نال مشورہ فرمایا میرے نبی اپنے چچا نال مشورہ کر دے نے نا او امتیو نبی تے نبوت تو پہلے درس دے گئے نے نا اے سبق پڑھا گئے نے نا کہ اپنے بڑیاں تو بغیر فیصلے نہیں کیتے جاندے کوئی معاملہ ہوئے اپنے بڑیاں کولوں پوچھیا جاندا اے بڑیاں نو فیصلے دے اندر شامل کیتا جاندا اے نا بڑیاں ایویں نہیں منہ چوک کے ہر فیصلہ کر لینا آپ ہی ادھروں نبی محمد دی امت نا بیٹی دا پتہ کوئی نہیں آپے فیصلہ کر لیا بیٹے دا پتہ کوئی نہیں خود ہی فیصلہ کر لیا اے نا اللہ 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 نبی دی ماں نہیں اے باپ نہیں اے نا بہن بھائی نہیں اے نا زیر کفالت چچا دے نے چچا موجود نے نا میرے نبی چچا جان نال مشورہ کر دے نے نا حضرت ابو طالب بڑا پسند فرمان دے نے اس بات نو کہندے نے بھتیجا بہت اچھی بات اے اے تے طاہرہ اے تسی امینو جوڑی خوب جمے گی بڑی پیاری جوڑی بنے گی نا اللہ اکبر اللہ اللہ میرے نبی نو حضرت خدیجہ نے جڑا حضور دا حصہ بندا سی اللہ دے نبی نو حصہ دے چھوڑے آئے نا میرے نبی کائنات اندر رہبر اعظم نے قائد اعظم نے میرے نبی تو وڈا لیڈر کوئی نہیں آیا
لیڈر دے کچھ وصف ہویا کر دے نے، او دیاں کچھ خصوصیات ہویا کر دیاں نے نا، اللہ دے نبی او مال لے کر کے آئے، سارا خاندان کہتا شکارے، میرے نبی نے اس وقت سارے دا سارا مال اپنے کول اپنے گھر دے اندر نہیں رکھیا، سارا بنو ہاشم دے اندر اپنے خاندان اندر اپنے کنبے قبیلے دے اندر تقسیم فرما چھڑیا۔ نبی علیہ السلام نے سارا مال اپنے کنبے اندر بانڈ چھڑیا۔ اللہ اکبر کبیرہ۔ تے ساڑے جو ایک رال کے پورے کنبے دا کھا جاندہ ہے، ساڑے کو مسلمانہ دی کوئی ایسی اللہ معاف فرمائے کوئی ایسی حالت ہوئی پہی ہے، ایک رال کے پورے کردہ مال اڑپ کر جاندہ ہے۔ اللہ اکبر اللہ اکبر۔ فراڈ دیاں ہمیشہ سوچا، ہمیشہ گندا ذہن لے کے، ہمیشہ فراڈ، ہمیشہ جھوٹ، ہمیشہ کہ میں آپ نہ کچھ کراں، آپ نہ کچھ بناواں، اے بھائی دی زمین ہڑپ کر جاواں، اے بھن ہے گی اینوں کی پوچھنا، بھن دی زمین بن دی ہے 2 کروڑ دی، 10 لاکھ دا جہیز دتا تے باقی سارا غمن، تینوں دے دتا سارا کچھ دتا، جے منگے تے تیرا منہ نہیں ویکھنا ساری عمر میں۔ اللہ معاف فرمائے، اللہ معاف فرمائے۔ اللہ اکبر۔ میرے نبی نے ایسی تربیت تے نبوت تو پہلے بھی نہیں فرمائی، ایسی غلط نبوت تو پہلے بھی نہیں ہوئی کوئی۔ اللہ اکبر اللہ۔ میرے نبی نے سارا مال اپنے خاندان اندر تقسیم فرمایا ہے نا، اللہ اکبر کبیرہ۔ ادھروں پتہ چلیا گیا نا، او شادی والا معاملہ آ گیا، شادی ہونی ہے نا، اللہ دے نبی اخراجات دی کمی دی وجہ کر کے، کیونکہ مال تے حضور نے ونڈ چھوڑیا گیا نا، شادی تے روپے پیسے دی بھی ضرورت ہویا کر دی ہے نا، اللہ دے نبی پیغام بھیج دے نے، پھر جدوں کو مال آیا تے شادی کر لواں گے، ویکھی ڈٹھی جاسی، یعنی ویکھیا جائے گا نا۔ اللہ اکبر اللہ اللہ۔ میرے نبی علیہ السلام دے ایک یار نے، میرے نبی دے ایک بیلی نے، بیلی بڑیاں دے بیلی ہویا کردے نے، یار یاراں دے یار ہویا کردے نے، یار یاراں دیاں باواں ہویا کردیاں نے نا۔ اللہ اکبر۔ میرے نبی جی دے بھی ایک یار نے، ایک بیلی نے نا۔ اللہ اکبر۔ جنہاں نو زمانہ ابو بکر دے نام نال یاد کرتا ہے، حضرت ابو بکر آئے، انہیں یا رفیق اے میرے بیلی، میرے دوست پریشان کیوں ہونا، شادی دا پیغام آیا ہے نا، شادی کیوں نہیں کر رہے؟ اللہ اکبر۔ میرے کو اللہ دے نبی نے فرمایا اخراجات کوئی نہیں نا، میرے کو پیسہ روپیہ نہیں ہے نا، جدوں آئے گا دوبارہ کر لواں گے۔ حضرت ابو بکر بولے، کہندے نے کہ میں اج پنجابی اندر ترجمہ کراں کہ یار یاراں دیاں باواں ہویا کردے نے، حضرت ابو بکر جی آکھیا ہوئے گا، اے پیارے محمد میں تہاڈا بیلی نہیں، تہاڈے بازو بھی آں۔ اللہ اکبر کبیرہ۔ اخراجات میں برداشت کراں گا، تسی شادی دیاں تیاریاں فرما لو۔ اللہ اکبر اللہ اللہ۔ ادھروں سیدہ خدیجہ الکبرا دے گھر دے اندر میرے محمد کریم دی برات آ جاندی ہے، برات اندر چند رفقاں نے، چند چچا نے، یار بیلی چند لوگ، میرے نبی علیہ السلام آئے، سبحان اللہ۔ لیکن میں ایک بات کرنا، اے جدو محبت دیاں گھڑیاں ہوندیاں، پیار دیاں گھڑیاں تے خوشیاں دے ویلے ہوندن، او دو بندہ اپنے گزریاں نو بڑا یاد کردا اے، اے پیارے جڑے دنیا تے چھڈ جاندے نے بڑا یاد آندے نے۔ میرے نبی کدی اپنے بابے عبداللہ نو یاد کردے ہون گے، کدی اپنی ماں آمینہ نو یاد فرما دے ہون گے نا، کدی میرے نبی سوچ دے ہون گے اج دادا جان عبد المطلب زندہ ہون دے، جڑے اپنے فرش تے، اپنے تخت تے، میرے تو علاوہ کسے اور اپنے پتر نو بھی برداشت نہیں سن کر دے، او میرا دادا کدھر گیا؟ میں نا اے پیارے بڑا یاد آندے نے نا، میرے نبی یتیم تے یتیم دا ایسیاں گھڑیاں دے اندر دل بھر آندا اے نا، اکھیاں ڈب ڈبا جاندیاں نے نا۔ اللہ دا اعلان ہویا، اللہ کریم نے سورہ زحا اندر فرمایا، فرمایا الم یجد کا یتیم فآوا۔ اللہ اکبر اللہ اللہ۔ میرے نبی ادھروں میں نہ مہر دے پیسے کوئی نہیں نا، حق مہر دے پیسے نہیں نا، اخراجات پورے نہیں نا، ہوتے حضرت ابو بکر تعاون فرما دے نے، پھر اللہ سنے دا اعلان ہویا، فرمایا ہوا وجد قائلا فاغنا، غنی کون کردا اے؟ بول اللہ، غنی کون کردا اے؟
اللہ سونا غنی کردا ہے. اللہ اکبر اللہ اللہ. ادھروں مجلس سے نکاح لگ جاندی ہے نا, نکاح دا خطبہ جناب ابو طالب پڑھ دینے نا, میرے نبی دے چچا نکاح دا خطبہ پڑھ دینے. اللہ اکبر اللہ اللہ. میرے نبی علیہ السلام سیدہ خدیجہ الکبریٰ نو رخصت کر کے گھر لے آن دینے نا ازدواجی زندگی دا آغاز ہویا. میرے نبی آئے آئے اپنی بیوی کول, سیدہ خدیجہ کول, سیدہ طاہرہ دے کول, سیدنا امین صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے نینا. اللہ دے نبی آئے آ کے میرے نبی بات کر دینے نا. میرے نبی نے فرمایا فرمایا خدیجہ ہو سکتا ہے میرا تیرا نبھا نہ ہو سکے, میرا تیرا نبھا مشکل لگتا ہے. حضرت خدیجہ پوچھتی نے کیوں پیارے سرکار, کیوں میرے مٹھی سرکار, کیوں اس دیا باتاں کرتے ہو نا, نبھا میں تے تانوں رب کولوں منگ منگ کر کے لے آئے, ایسی بہت کیوں کر دے ہو. اللہ دے نبی فرمایا فرمایا خدیجہ تم مال و دولت والی ہے نا, تینوں اللہ نے مالدار بنایا گئے. اللہ اکبر کبیرہ. خدیجہ مینو خدا نے میرے دل نو ترس والا بنایا ہے نا, میں کسے یتیم نو ویکھاں گا میرے کولو ریا نہیں جائے گا, میں کسے بھکے مسکین نو ویکھاں گا میرے کولو برداشت نہیں ہو سکے گا, میں کسے بے سہارا نو ویکھاں گا میرے کولو برداشت نہیں ہو سکے گا. میں تیرے مال اندو خرچ کراں یا کرن لگا, خدیجہ تو مینو روک دے میں, میرا تیرا نبھا نہیں ہو سکتا. حضرت خدیجہ عرض کر دیا نے محبوب جی اے میں تے اللہ کو دعاواں بعد اندر منگیاں سن, مال تے اپنا پہلے تواڈے نامے لا چھڑیا سی. جتو چاہو جتے چاہو جویں چاہو اینو خرچ کرو, مینو اعتراض نہیں ہے نا. حضرت خدیجہ اللہ اکبر کبیرہ. میرے نبی علیہ السلام فکر معاش تو آزاد ہو جاندے نے نا, یعنی فکر معاش کماون دا جڑا فکر ہوندا ہے نا, کمائی دا فکر ہے نا, میرے نبی دے تو آزاد ہو جاندے نے نا. اللہ اکبر اللہ اللہ. ادھر حضرت خدیجہ میرے نبی دیاں ان گھڑیاں نو ویکھدیاں نے, میرے نبی دے ان لمحات نو دیاں مینا. میرے نبی تھوڑے جے ستو لیندے نے, تھوڑا جا پانی لیندے نے. میرے نبی چڑھ جاندے نے غار حرا دی طرف, اللہ دے نبی غار بلے سفر کر جاندے نے نا. حضرت خدیجہ ویکھدیاں نے نبی علیہ السلام دے آن جان نو ویکھدیاں نے, اپنے چچیرے بھائی ورقہ بن نوفل کو لاندیاں نے نا, آ کر کے گل کردیاں نے نا, ہندیاں نے کہ مینوں دسو کو معاملہ دسو, تسی بڑے اللہ والے لوگ ہو نا, تسی صاحب علم ہو نا. ورقہ کہندے نے خدیجہ, حضرت ورقہ بیان کردے نے کہندے نے خدیجہ میرے کول بار بار آندی ہے کہ میں اونوں کچھ دساں, میں اونوں کچھ خبر دیاں, لیکن ورقہ کہندے نے کہ مینوں غیب دیاں خبراں نہیں نے. خدیجہ میرے کول آ کے پوچھ دیئے, بار بار سوال کر دیئے, لیکن میں غیب جاندا نہیں جاندا. اللہ اکبر. تے اج دا چوڑ چمار ہے نا, اج دا چوڑ چمار. پہلی گل ہی ہے کہ میں تے انہیں آکھے اگلیاں پچھلیاں بھی جاننا, یہ اج دے چوڑ چمار دی بات ہے. ورقہ بن نوفل کہندے نے کہ میں غیب دیاں خبراں نہیں جاندا. ادھروں آغاز نبوت ہویا ہے نا, میرے نبی علیہ السلام اللہ اکبر اللہ اللہ, حضرت سیدنا امین علیہ السلام صلی اللہ علیہ وسلم, سیدہ طاہرہ رضی اللہ تعالی عنہا, 15 سال بڑے خوشگوار گزرے نے نا, انتہائی خوشگوار گزرتے نے نا. اللہ نے میرے محبوب نو سیدہ خدیجہ الکبریٰ چوں بیٹیاں عطا فرمائیاں, بیٹے عطا فرمائے, بیٹے اللہ نے اپنے کول بلا لے نے نا, بیٹیاں اللہ نے باقی رکھیاں نے نا. سبحان اللہ. ہن جدوں میرے نبی علیہ السلام دی عمر مبارک 40 سالاں تو کراس کر جاندی ہے نا, ادھے تو اتے ہون دیئے نا, میرے نبی ہر وقت متفکر رہندے اور کسے دی تلاش اندر رہندے. میرے نبی غارِ حرا دے اندر چلے جاندے. ایتھے اس فکر نو علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ لکھ دینے نا, کہندے نے کہ پوچھیا گیا کہ اللہ دے نبی دی غارِ حرا دے اندر عبادت کیڑی سی, میرے نبی اتے عبادت کیڑی فرمایا کردے سننا. اللہ اکبر. او عبادت نماز سی, او ذکر سی, کیڑی عبادت سی؟ جواب دیتا گیا ہے نا کہ او عبادت غور و فکر دی عبادت سی, او عبرت پذیری دی عبادت سی, او خالق دی تلاش دی عبادت سی,
ہر وقت اپنے خالق دی تلاش اندر رہنا، ہر وقت اپنے خالق نو تلاش دیا رہنا۔ ایڈے نظام اللہ اکبر بگڑیا ہویا مکہ اے عرب دے لوگ بگڑے ہوئے نے نا، نہیں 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 نہیں، آ جڑے خانہ کعبہ دے اندر اے جڑے بت رکھے ہوئے نے، اے دنیا دا نظام نہیں چلا سکدے۔ نہیں نہیں نہیں، نہ اے پانیاں دے مالک، نہ اے بارشاں دے مالک، نہ اے رزق دے مالک، نہ اے زندگی دے مالک، نہ اے موت دے مالک، نہیں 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 نہیں، میرے نبی خالق دی تلاش اندر سن۔ ہن جدوں تلاش پوری ہو چکی، تلاش مکمل ہو گئی، تے رب دا قرآن بولیا، فرمایا اللہ کریم نے وجد قوالا فغدا، ترجمہ کر دینے اور ہم نے آپ کو گمراہ پایا اور ہدایت دی، نہیں ترجمہ یہ بنے گا، آپ تو میری تلاش میں مارے مارے پھر رہے تھے، آپ مجھے ڈھونڈ رہے تھے، میرا پاک پیغمبر جناب محمد آپ مجھے ڈھونڈ رہے تھے، میری تلاش کر رہے تھے، فغدا میں نے آپ کو اپنا رستہ دکھلایا، اپنی طرف بلایا۔ اللہ اکبر، اللہ اللہ، غار حرا دے اندر میرے نبی تے وحی آندی ہے نا، ادھر میرے نبی گھر واپس آندے نے، سر تے نبوت دا تاج سجا کے آندے نے، حضرت خدیجہ دے کول آئے، آندے ہی میرے نبی کمبدیاں کمبدیاں، پہلی دفعہ فرشتہ آیا ہے نا، میرے نبی کمبدیاں کمبدیاں، کب کبھی جسم تے تاری ہے نا، اللہ اکبر اللہ اللہ، میرے نبی آئے زمیلونی زمیلونی، بخاری پاک دے الفاظ نے نا، زمیلونی زمیلونی، خدیجہ خدیجہ چادر دے میں، خدیجہ خدیجہ دوسریاں روایتاں دے اندر دفرونی دے بھی الفاظ موجود نے نا، خدیجہ میرے تے کمبل اڑا دے، خدیجہ مینو چادر اڑا دے نا، اللہ اکبر، مینو میری جان دا خطرہ لاحق ہو گیا ہے، مینو لگتا ہے کہ مینو کچھ ہو چلے آئے نا۔ حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا اس وقت سیدہ طاہرہ پکار اٹھ دیا نے نا، انیا نے کلا، بخاری پاک دے الفاظ نے نا، کلا واللہ لا یخزی کلا ابدا، نہیں نہیں اللہ دی قسم ہے، اللہ بھی قسم، واللہ بھی قسم، اللہ دی قسم، اللہ دی قسم، نہیں نہیں سونے ہو، اللہ سونا توانو کدی بھی ضائع نہیں کرے گا، کیوں ضائع نہیں کرے گا، اللہ بلائیں جدے بندیاں نو ضائع فرما دا، نہیں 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 نہیں، کیوں سونے ہو، اللہ توانو کیوں ضائع نہیں کرے گا، میں انک لتصل الرحیم وتحمل الکل وتکسب المعدوم تقری الضعیف وتعین علی نوائب الحق، اللہ یہو جے بندیاں نو ضائع نہیں کردا۔ اے پیارے محبوب، تسی صلہ رحمیاں فرمان والے ہووے، بندہ صلہ رحم، صلہ رحمی کرنے والا تے پریشان ہو جاوے تے ہو ہی نہیں سکدا، جڑا کسے دا خیال کردا رب باپ او دا خیال کردا، جڑا کسے، میرے نبی پاک دا فرمان ہے، حضور نے فرمایا جڑا اپنے پرا واسطے غیب اندر، وہ پرا کدھر ہو رہے ہو، آپ کدھر ہو رہے، غیب اندر اپنے بھائی واسطے دعا کرتا ہے نا، اللہ پاک وہ چیز انہوں عطا فرما دیں دے، سبحان اللہ، اللہ انک لتصل الرحم، تسا صلہ رحمیاں فرمانے والے، وتحمل الکل، جنہ کو بوجھ نہیں چکیا جانا، تسی اٹھوانے والے، اپنی کنڈ تے رکھنے والے، اپنے سر تے دھرنے والے، اللہ اکبر اللہ اللہ، تسی مہمان نوازیاں فرمانے والے، تسی حق داراں نوں دے حق دلوان والے ہونا، نہیں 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 سونے ہو، نہیں نہیں، اللہ اے خوج بندیاں نوں کدی ضائع نہیں فرمایا کر دے، اللہ اکبر کبیرہ۔ اس تو بعد میرے نبی نے اعلان نبوت فرمایا ہے نا، اے سارے دا سارا مکہ میرے
نبی دے اپنے خاندان والے او قبیلے والے تو دو قحط سالی دا شکار ہوئے میرے نبی انہاں واسطے کما کر کے لے آئے نے نا او میرے نبی دے مخالف ہو جاندے نے میرے نبی دے سامنے آ جاندے نے نا سکا چاچا کہندا ہے اے محمد تیرے ہاتھ ٹوٹ جان معاذ اللہ اللہ کریم نے فرمایا سونیا گھبرانا نہیں پریشان نہیں ہونا ساڈی پھٹکار اے دے واسطے اسا قران اندر سورہ لہب نازل فرماواں گے قیامت تک آن والے مسلمان اے دے تے لعنت کردے رہن گے اللہ اکبر تسی جواب نہیں دینا میرے نبی نے جواب نہیں دیتا گئی نا اللہ اللہ کم اگے چل گیا اینا ادھروں جیلاں آئیاں او گھاٹیاں آئیاں جنہاں نو شیب ابی طالب بولیا جاندا اے اللہ اکبر کبیرہ ایک دفعہ انج ہویا گئی نا میرے نبی علیہ الصلوۃ والسلام اپنے گھر مبارک دے اندر تشریف فرما دینا اللہ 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 سیدہ خدیجہ دنیا فانی تو رحلت فرما گئیاں میرے نبی مدینہ آئے نے نا میرے نبی دی شادی مبارک میرے نبی دا نکاح مبارک حضرت سیدہ عائشہ دے نال ہویا اے نا کیوں ہویا اللہ سونا آسمانا تو جبریل امین نو مخمل دا کپڑا دے کر کے او دے اندر سیدہ عائشہ دی تصویر دے کر کے جبریل پاک نو نیچے گھلایا کر دے سن اللہ دے نبی نو بھی کھایا جاندہ سی نال جبریل بول دے سن ہی اللہ کا یا محمد محمد یہ آپ کے لیے ہے یہ اللہ نے آپ کے لیے بنا نہیں ہے نا اللہ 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 میرے نبی دا نکاح ہویا میرے نبی ماں عائشہ دے گھر دے اندر نے نا اللہ دے نبی حجرہ مبارک دے اندر تشریف فرما ادھروں باہروں کوئی آواز آندی ہے نا اللہ السلام علیکم یا اہل البیت گھر والےو سلام ہوئے میرے نبی سلام سن دے نے تے کلا سلام سنے ہیں جواب آکے آتے اکھاں چوانسو چل پینے نا میرے نبی فرمان دے نے اے تے حال آئے ہیں نالے میرے نبی رو پین دے اے تے حال آئے نا حالا کون حضرت خدیجہ دی بہن میرے نبی یاد کر دے نے حضرت خدیجہ نو حضرت خدیجہ تلکبرہ نو یاد کیتا پیارے پاک محمد نے اکھاں چوں آنسو چل پینے نا میرے نبی روئے میرے نبی جی دیاں اکھیاں مبارکہ دے وچوں آنسو آ جان دینے نا حضرت خدیجہ اسے ویلے دل جوئی کر دیاں نا یعنیاں نے محبوب جی پریشان کیوں ہو گئے ہونا او بی بی خدیجہ بڑیاں چنگیاں سن لیکن چلیاں گئیاں نے دنیا تو رخصت ہو گئیاں نے نا اللہ نے توانو ایک تو ایک بیویاں عطا فرمائیاں ود تو ود اللہ نے توانو بیویاں عطا فرمائیاں نے لیکن سوہنےوں حجے بھی خدیجہ خدیجہ کردے رہندے ہو حضرت عائشہ دا مقصد اے سی اللہ دے نبی نو رومن تو روکیا جاوے کیونکہ میرے نبی دیاں بیویاں میرے نبی دیاں بیٹیاں میرے نبی دے صحابہ اے سارے دے سارے میرے نبی دی پریشانی برداشت نہیں سن کر سکدے حضرت خدیجہ دل جو ہی فرما دیاں نے نا اللہ دے نبی رو پین دینے نا میرے نبی نے فرمایا نہیں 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 عائشہ عائشہ تو نہیں جان دے خدیجہ تے خدیجہ دیاں بیٹیاں نے میرے عہدوں ساتھ نبائے جدو زمانہ دشمن سی اللہ نے میں نو توحید دے اعلان دا حکم دیتا میں باہر جا کر کے توحید دا نعرہ مار دا لوگ میں نو پتھر مار دے لوگ میں نو وٹے مار دے لوگ میرے گلے دے اندر میری گردن دے اندر صافے پا کر کے انہاں نو بل چڑھان دے میں جدو واپس آن دا لہو لہان میری خدیجہ دیاں بیٹیاں میرے سجیوں کھبیوں بہ جان دیاں پانی گرم کر کے لے آن دیاں میری مرہم کٹی کر دیاں مرہم بٹی تو بعد میں نو دوبارہ تیار کر دیاں میں اللہ دی توحید واسطے رب دی توحید دی تبلیغ واسطے دوبارہ نکل جان دا میرے نبی رون دن نالے حضور نے فرمایا میرے نبی نو یاد آیا خویلا اللہ دے نبی فرمایا عائشہ عائشہ شیب ابی طالب دا ہو ویلا میں نو چنگی طرح یاد ہے جدو خدیجہ میرے گھر دے اندر آئیاں سننا اونا دے خیمیاں دیاں رسیاں ایویں سونے تے چاندی دے او دیاں تلامہ او دیاں رسیاں سونے تے چاندی دے کلاں دے نال سونے تے چاندی دے کلیاں دے نال ٹھوک ایویں بنیاں
ਕੀਤੀਆਂ ਜਾਂਦੀਆਂ ਸਨ ਲੇਕਿਨ ਖਦੀਜਾ ਨੇ ਸਭ ਕੁਝ ਅੱਲਾ ਦੀ ਰਾਹ ਅੰਦਰ ਕੁਰਬਾਨ ਕਰ ਛੱਡਿਆ। ਅੱਲਾਹ ਅੱਲਾ ਅੱਲਾ ਉਹ ਸ਼ੇਬੇ ਅਬੀ ਤਾਲਬ ਦੀ ਜੇਲ ਯਾਦ ਆਉਂਦੀ ਹੈ ਨਾ, ਜਦੋਂ ਖਦੀਜਾ ਤੇ ਖਦੀਜਾ ਦੀਆਂ ਬੇਟੀਆਂ ਉੱਥੇ ਪੱਤੇ ਖਾ ਕੇ ਘਾਹ ਦੀਆਂ ਤਿੜਾਂ ਖਾ ਕਰਕੇ ਖਜੂਰਾਂ ਦੀਆਂ ਗੁਠਲੀਆਂ ਚੂਸਦੀਆਂ ਤੇ ਅੱਲਾ ਦਾ ਸ਼ੁਕਰ ਅਦਾ ਕਰਦੀਆਂ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਮੇਰੇ ਨਬੀ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੂੰ ਇੰਜ ਸੈਯਦਾ ਖਦੀਜਾ ਯਾਦ ਆਉਂਦੀਆਂ, ਜਦੋਂ ਯਾਦ ਆਉਂਦੀਆਂ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਚੋਂ ਆਂਸੂ ਨਿਕਲ ਆਉਂਦੇ। ਹਜ਼ਰਤ ਆਇਸ਼ਾ ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ ਉਹਦੇ ਤੋਂ ਬਾਅਦ ਅਸੀਂ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੂੰ ਕੁਝ ਨਹੀਂ ਆਖਿਆ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾ ਅੱਲਾ। ਏ ਸਨ ਸੈਯਦਨਾ ਅਮੀਨ ਔਰ ਏ ਸਨ ਸੈਯਦਾ ਤਾਹਿਰਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾ ਅੱਲਾ। ਮੈਂ ਖਦੀਜਾ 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 ਮਾਂ ਖਦੀਜਾ ਖਦੀਜਾ ਕਰਦਾ ਰਹਿ ਜਾਵਾਂ। ਬੜੇ ਢੇਰੋਂ ਵਾਕਿਆਤ ਸੈਯਦਾ ਖਦੀਜਾ ਤੁਲਕੁਬਰਾ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਅੰਦਰ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾ ਅੱਲਾ। ਆਖਰੀ ਹਦੀਸ ਪਾਕ ਸੁਣਾ ਕੇ ਆਪਣੀ ਬਾਤ ਮੁਕਾਉਂਦਾ ਜਾਵਾਂ। ਮਿਸ਼ਕਾਤ ਸ਼ਰੀਫ ਅੰਦਰ ਰਿਵਾਇਤ ਮੌਜੂਦ ਹੈ ਨਾ, ਰਾਵੀ ਇਹ ਹਦੀਸ ਨੇ ਜਨਾਬ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਬਿਆਨ ਕਰਦੇ ਨੇ ਨਾ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ, ਕਾਲ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਅਤਾ ਜਿਬਰੀਲ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਫਕਾਲ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ। ਜਿਬਰੀਲ ਆਏ, ਆ ਕੇ ਅਰਜ਼ ਕਰਦੇ ਨੇ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ, ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਜੀ, ਜੀ ਜੀ ਜਿਬਰੀਲ ਜੀ। ਫਰਮਾਇਆ ਖਾਦੀ ਖਦੀਜਾ ਤੁਨ ਕਦ ਅਤਤ ਮਾਖਾ ਇਨਾਨ ਫੀ ਇਦਾਮ ਵਤਾਮ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾ ਅੱਲਾ। ਹਜ਼ਰਤ ਜਿਬਰੀਲ ਬੋਲਦੇ ਨੇ, ਕਹਿੰਦੇ ਨੇ ਖਦੀਜਾ ਆ ਰਹੀਆਂ ਨੇ। ਉਹ ਮਾਮਾ ਖਦੀਜਾ, ਅੱਲਾ ਨੇ ਤੇਰੇ ਪਾਣੀ ਲਿਆਵਣ ਨੂੰ, ਤੇਰੇ ਸਾਲਣ ਲਿਆਵਣ ਨੂੰ, ਤੇਰੇ ਨਬੀ ਪਾਕ ਤੱਕ ਬਰਤਨ ਪਹੁੰਚਾਵਣ ਨੂੰ ਵੀ ਨਬੀ ਸੋਨੇ ਦੀ ਹਦੀਸ ਬਣਾ ਛੱਡਿਆ ਹੈ ਨਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਖਦੀਜਾ ਆ ਰਹੀਆਂ ਨੇ, ਹਜ਼ਰਤ ਜਿਬਰੀਲ ਆਏ ਨੇ, ਆ ਕਰਕੇ ਪੈਗਾਮ ਦਿੰਦੇ ਨੇ ਸੋਹਣਿਓ ਖਦੀਜਾ ਤੁਨ ਖਦੀਜਾ ਰਹੀਆਂ ਨੇ ਨਾ, ਉਹਨਾਂ ਦੇ ਕੋਲ ਇਨਾਮ ਬਰਤਨ ਨੇ ਨਾ, ਫੀ ਇਦਾਮ ਫੀ ਇਦਾਮ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਵਤਾਮ। ਉਹਦੇ ਅੰਦਰ ਸਾਲਣ ਖਾਣਾ ਮੌਜੂਦ ਹੈ ਨਾ, ਸਾਲਣ ਖਾਣਾ ਬਰਤਨ ਦੇ ਅੰਦਰ ਲੈ ਕੇ ਆ ਰਹੀਆਂ ਨੇ ਨਾ। ਫਾਇਦਾ ਅਤਤ ਕਾ ਜਦੋਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਆ ਜਾਣ, ਜਦੋਂ ਆ ਜਾਣ ਫਕਰਾ ਲਈ ਹਸਲਾਮ ਮਿਰ ਰੱਬੀ ਹਾਵਾ ਮਿਲਨੀ। ਉਹ ਜਦੋਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਆਣ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਰੱਬ ਦਾ ਸਲਾਮ ਆਖਿਆ ਜੇ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਰੱਬ ਦਾ ਸਲਾਮ ਆਖਿਆ ਜੇ ਜਦੋਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਆ ਜਾਣ। ਨਾਲੇ ਜਿਬਰੀਲ ਬੋਲਦੇ ਨੇ ਵਾ ਮਿੰਨੀ, ਔਰ ਮੇਰਾ ਵੀ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸਲਾਮ ਆਖਿਆ ਜੇ। ਨਾਲੇ ਵਾ ਬਸ਼ਿਰਹਾ ਬੈਤ ਫਿਲ ਜੰਨਾ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਜੰਨਤ ਦੇ ਘਰ ਦੀ ਖੁਸ਼ਖਬਰੀ ਵੀ ਸੁਣਾ ਦਿਆ ਜੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾ ਅੱਲਾ। ਮੈਂ ਨਾ ਖਦੀਜਾ ਦੀਆਂ ਸੈਯਦਾ ਤਾਹਿਰਾ ਦੀਆਂ ਖਿਦਮਤਾਂ ਕਿਹੜੀਆਂ ਚੰਗੀਆਂ ਸਨ, ਇਹਨਾਂ ਖਿਦਮਤਾਂ ਦੇ ਅੱਲਾ ਦੀ ਤਰਫੋਂ ਇਨਾਮ ਮਿਲਦੇ ਨੇ ਨਾ। ਇਨਾਮ ਅੰਦਰ ਨਬੀ ਸੋਹਣਾ ਮਿਲਦਾ ਏ, ਇਨਾਮ ਅੰਦਰ ਦੀਨ ਪਿਆਰਾ ਮਿਲਦਾ ਏ, ਇਨਾਮ ਅੰਦਰ ਇਸਲਾਮ ਮੁਕੰਮਲ ਮਿਲਦਾ ਏ, ਇਨਾਮ ਅੰਦਰ ਜਿਬਰੀਲ ਦਾ ਸਲਾਮ ਮਿਲਦਾ ਏ, ਇਨਾਮ ਅੰਦਰ ਰੱਬ ਦਾ ਸਲਾਮ ਆਇਆ।